بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, امید ہے سب دوست سب بھائی ویور خیریت نال ہوئے. دوستو آج تہاڈے واسطے 5 to 6 جانوراں دی ویڈیو لے کے آئے ہیں جی. سب جانور فار سیل نے, برائے فروخت نے جی. آج تاریخ ہے 23/12/2020 جی. ضلع سرگودھا, سالم انٹرچینج, بھیرا انٹرچینج, بھلوال. دوستو تو سنا نے اس تو اگے ساڈا پنڈ ہے جھاوریاں حیات پور جی, جتھے مال کھڑا وے حاجی محمد اسلم وڑائچ صاحب کول. سب جانور کھڑے نے جی, 6-7 گاواں نے جی, تے ماشاءاللہ 4-5 دی ویڈیو بنی جی. ایک دو اور نے, انہاں دی ویڈیو نہیں بنی جی, وہ بھی انشاءاللہ 1-2 دن تک وہ بھی تہن دکھا دے جی. دوستو آئی صاحب دے نمبر سکرین تے دے دیتے نے, جگہ لوکیشن دس دیتی جی. کسے دوست نو کوئی جانور پسند ہوئے وہ واٹس ایپ تے ایمو تے رابطہ کر سکتا ہے, کال کر سکتا ہے, جا کے مزید جانور دیکھ سکتا ہے. دوستو سب گاواں سون والی نے, ہفتہ ہفتہ 10-10 دن کٹدیاں نے سونے وچوں علی جی. ماشاء اللہ 1-2 وچ پہلنا نے, کچھ دوجنا نے جی, کچھ 1-2 دندیاں نے, چوگیاں نے, چھگیاں نے دوستو. تے ماشاء اللہ باقی جانور تفصیل نہ تہن دکھان دے. دیکھو جانور جی, کسے دوست کسے پائے نو کوئی انہاں چوں جانور پسند ہوے جی, واٹس ایپ تے ایمو تے رابطہ کر سکدا جی, کال کر سکدا, جا کے دیکھ سکدا جی. دوستو جے جانور تہن پسند ہوے اودی سکرین شاٹ لے لیدا ہے کہ اے جانور پسند ہے ساڈے مطلب دا, اودی گل بات بندہ کر لیندا ہے, پوچھ لیندا ہے, دس لیندا جی. باقی ٹرانسپورٹ دا نظام ہے جی, گڈی وغیرہ جس جگہ تے جس پائے نوں جتھے جانور چاہیدا ہویا انشاءاللہ پہنچا دے اپنی ذمہ داری نال جی. بہت شکریہ جی. دوستو کسے دوست نوں کوئی تصویر ویڈیو چاہیدی ہون واٹس ایپ تے وہ میسج کر سکدا جی. اللہ حافظ, انشاءاللہ ایک نئی ویڈیو نال پھر ملاندے. دعاواں یاد رکھنا جی, اپنا خیال رکھنا جی, فی امان اللہ. نہیں کیا ہے میرا پہ جانا ہے.